السلام علیکم۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ واصیلا۔ سامعین محترم، اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اج دا اے عظیم الشان اجتماع 3 روزہ کانفرنس جو کہ الحمدللہ دوسری رات دا اے پروگرام اپنے اختتام دے قریب تارے۔ بہت زیادہ احباب جڑے پیچھے تشریف فرماؤ، مجلس دینی مجلس نو نبی علیہ السلام نے فرمایا کہ اللہ دے فرشتے اپنے گھیرے چ لے کے رکھ دینے، تے فرشتیاں دے گھیرے جو باہر نہیں نکلنا چاہیے۔ جے آ بیٹھے ہو، اگر کرونا تو بچنا چاہتے ہو تو اگے تشریف لائے ہو، آجو انشاءاللہ تعالی۔ اللہ ہر بیماری تو بچائے گا، ہر پریشانی تو اللہ بچائے گا، اور ہر آزمائش تو اللہ بچائے گا۔ جنہیں قریب آو گے، پچھلی رات دا ٹائم میں آسمان تو رب دی رحمت دا نزول ہو رہا ہے۔ اللہ دی رضا واسطے اگر کرسیاں پچھلیاں چھوڑ کے مالک نو راضی کرنے واسطے آؤ گے، انشاءاللہ تعالی میرا مالک قدم قدم تے نیکیاں عطا فرمائے گا، قدم قدم تے صلہ عطا فرمائے گا۔ میرے بھائیو، میرے برادر، اس کائنات فانی دے اندر بہت زیادہ ایسیاں ہستیاں نے کہ جنہ دا ادب، جنہ دا احترام ہر صورت ضروری ہے۔ جس طرح شاگرداں دا حق بندا ہے اپنے والدین دا احترام، اپنے استاد دا احترام کردے رہن، اولاد دا حق بندا ہے اپنے والدین دا احترام کردے رہن، بیوی واسطے ضروری ہے اپنے خاوند دا احترام کرے، غلام واسطے ضروری ہے اپنے آقا دا احترام کرے۔ اسی طرح ایک امتی واسطے یہ بات بہت ضروری ہے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا ادب، آپ دا احترام کیتا جائے۔ اور آئیے ذرا اللہ دے قرآن دے الفاظ تے غور فرمانا۔ اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں تے لاکھ وار میں اپنی جان قربان کراں۔ اللہ ذوالجلال فرمان دے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے، اور اللہ فرمان دے نے، انا ارسلناک شاہداً، کہو سبحان اللہ۔ اور جے آ بیٹھے ہو تو انو پریشان وے کے تے اساں پریشان ہو جانے ہاں، اینا چپ کر کے تے پریشان ہو کے تے لوگ کلا تے نہیں بہندے کہ جنہ تسی جلسے تے پریشان ہو کے بیٹھے ہو۔ اللہ دے رحمت نہ اگر تشریف لے آئے ہو تے پریشان ہو کے نہ بہو، سرا ایک دفعہ بکلا چو ہاتھ بار کڈ کے تے اللہ دی رضا واسطے ہاتھ چک کے کہو سبحان اللہ۔ اللہ ذوالجلال والی کرام دے پاک پیغمبر علیہ السلام تے اللہ ذوالجلال نے قرآن نازل فرمایا انا ارسلناک شاہداً ومبشراً ونذیراً لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔
اللہ ذوالجلال والاکرام نے میرے پاک پیغمبر علیہ السلام نال اپنی محبت دی انتہا فرمائی ہے، اللہ نے اپنے پیار دا انتہا فرمائی ہے۔ اور سیال کوڑ دے باسیو اردا گر تو آن والے ہو پروانے ہو قرآن دے اور اللہ ذوالجلال دی قسم ہے میرے پاک پیغمبر علیہ السلام نال اللہ نے اپنی محبت دی انتہا فرمائی ہے۔ آؤ قرآن دا ایک اور مقام شان نوٹ فرمانا، اللہ فرماتے نے فلا وربک، قائد پنجاب تشریف فرمانے، حضرت حافظ شیخو پوری صاحب تشریف فرمانے، علامہ زبیر حیدر صاحب، حضرت سیال کوٹی صاحب، ملک صاحبان، بہار لگی الحمدللہ، علماء دا جمع غفیر نظر آ رہے ہیں۔ پروانے تڑپ جاؤ، لہلہا جاؤ، قرآن سن کے لہلہا جاؤ، محبت دا ادھر دیکھو میرے ور اللہ فرماندے نے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، مقام مصطفیٰ، شیخ ربانی مولانا صاحب ربانی صاحب۔ اے میرے سونے فلا وربک لا یؤمنون، سونے مینوں تہاڈا رب ہون دی قسم سبحان اللہ، میرا رب بھی اپنے نبی دا رب ہون تے فخر بیان فرما رہا ہے۔ اللہ نے اپنی محبت دی انتہا فرمائی ہے۔ آؤ قرآن پاک دا ایک اور مقام سنا دے، اللہ فرماتے نے لا امرکا لا امرکا انہم لفی سکراتہم یعمہون۔ اے میرے سونے لا امرو کا مینوں تواڈی ساری زندگی دی قسم سیال کوٹیوں کی معنی بنے گا لا امرو کا سونے مینوں تواڈے بچپن دی قسم لا امرو کا تواڈے لڑک بن دی قسم لا امرو کا تواڈی جوانی دی قسم لا امرو کا سونے تواڈے بڑھاپے دی قسم لا امرو کا سونے تواڈی مکی زندگی دی قسم لا امرو کا انہم لفی سکراتہم یعمہون۔ سونے تواڈی ساری زندگی دی قسم اچھی دی عمر دیاں قسم رب کھاوے اچھی دی عمر دیاں قسم رب کھاوے جی دیاں انگلیاں چن نوں چیر دیاں وجہ ساتا جب کس گل دا اوے پتھراں وچوں پانی نت چلدا پر میں قربان جاواں اوے پنجاں انگلاں چوں نکلیاں پنج نہراں مفتی صاحب پنجاں انگلاں چوں نکلیاں پنج نہراں اے انگلاں نے میرے پیر دیاں سردار سبھی سرداراں دا نالے ہاتھی او گنہاراں دا صاف مومن تابع داراں دا جنو شرمان دامن گیر دیا کون پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے اللہ دا قرآن اعلان کر رہا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ اے میرے محبوب پیغمبر اعلان فرما دے اور تسی اللہ نال بھی ایمان لے آؤنا اللہ دے پاک نبی نال بھی ایمان لے آؤنا تے دین دے حکماں وچ نبی دی مدد بھی کرنی ہے واتو فکروہ تے نال میرے نبی دا ادب بھی کرنا ہے پیغمبر دا احترام کرنا ہے اے تے منو تو انو آڈر قرآن دا ایک اور مقام سننا ہے اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ کہو سبحان اللہ اور قرآن سن کے بھی ایس ٹائم بھی سبحان اللہ نہیں آکھنا تے پھر قیامت دی یکم نو سبحان اللہ کہنا دے کہو سبحان اللہ اللہ فرمانتے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رسول مصدق لما معكم لتؤمنن به وَلَتَنْصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ اے میرے سونے ایتھے نبیاں نو آڈر لا تؤمنون اوتھے کی آکھیا لے تؤمنوا باللہ ورسولہ ایتھے نبیاں نو آڈر لا تؤمنون بہ ولا تنصرن میں قربان جاواں مشرق اہل حدیث ہے پیغام اہل حدیث ہے دعوت اہل حدیث ہے اسی آنے ساڑھ جائے زبان گستاخ نکارے دی اوہ کردائے توہین جیڑا احمد پیارے دی ساڑھ جائے زبان اس گستاخ نکارے دی کردائے توہین جھیڑا احمد پیارے دی اور لعنت کروڑ اس رب جبارے دی اور دفتر سے حامل سو انترائی جاونا سورج تے چن جی دے حسن تے نجول دے سورج تے چن جی دے حسن تے نجول دے اور جس دا حکم فرشتے نہیں ادول دے زمین آسمان ایسے گالتے نے پھول دے جو روضہ رسول چاہتی راج راج پاونا کون پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم میں قربان جاؤں پروانے ہو قرآن دے ہو میرے پاک پیغمبر علیہ السلام ہمیں غلط فہمیاں شیطان نے بہا دیتیاں نے جیڑے آندے نے دی وادی نبی دا شان نہیں بیان کر دے نبی علیہ السلام دا مقام نہیں بیان کر دے تے حالا آپ یہ دعوت دیں دے میں اے لب کے لے آواں کی تھو سونا تیرے نام میں کہا کملے اللہ بنا کانوے رب نے تے انج دا دجا بنایا ہی کوئی نہیں بولو دجا بنایا اگوں آواز آؤں دی پیچھو نہیں آؤں دی دجا بنایا
رب نے تجھا بنایا ہی کوئی نہیں. اور اللہ ذل جلال دی قسم اہل حدیث دا مسئلہ کے جا جا سن لا ساڈا پیغام ساڈا مسئلہ کے سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی اور سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی. مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی. مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی. ساڈیاں تے لوڑاں تھوڑا مدنی مکا گیا اور دینی دنیاوی گلا سبے سمجھا گیا تے لوڑ نہیں سرین دیتی اڑا پرا جان دی. جا کے ہوتے تم پہ گئی نبی سلطان دی. نعرہ تکبیر عظمت مصطفیٰ بولو بولو ذرا اچھی بولو مصطفیٰ مقام مصطفیٰ شیخ ربانی مولانا صاحب ربانی صاحب. میں قربان جاواں تسی بھی سارے بولو بولو ذرا تسی بھی سارے زندہ باد پروانے ہو قرآن دے ہو. آئیے سارا نوٹ فرمانا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دا ادب آپ دا احترام کرنا ہر حال دے اندر ضروری ہے. اور نبی پاک دے صحابہ نے پیغمبر دا ادب تے احترام کر کے وکھایا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام مکہ معظمہ چو مدینہ طیبہ تشریف لے گئے او یثرب دی جیڑی آبادی ہے اوتھے تشریف لے گئے تے میرے پاک نبی نے ایک خواب ویکھے آئے. آقا فرماندے نے میں خواب اندر اللہ دے کردہ طواف پیا کرنا ہوں. دعا کرو ہاں اللہ سانو بھی اپنے گھر دی حاضری نصیب فرما دے وے. آمنہ دے لال مدینہ طیبہ چو تشریف لے آ رہے نے کیڑا مدینہ مسلک اہل حدیث نوٹ کرے آ دے آندے نے لو جناب بھابی دے مکہ مکہ ہی کر دے رہندے نے انہاں دا مدینے نہ تعلق ہی نہیں. اللہ ذل جلال دی قسم مکے نال وی ساڈا تعلق ہے تے مدینے نال وی ساڈا مدینے نال بھی ساڈا تعلق ہے. ساڈی دعوت آؤ دل لگدا نہیں پاکس تہانے اندر میری جان مدینے دی جان اندر دل لگدا نہیں پاکے ستانے اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جد زیارت پاوا مدینے دیا اور مدینے دا دساں کی سونا کر کر سونا جی سونا دل کھچ دے وانگ معشوقاں دے بیٹاں بکریاں گاواں مدینے دیا ہڈیو پیپسی کولے کس کم دے ہڈیو پیپسی کولے کس کم دے منگاں ٹوٹیاں کولر سم سم دے. آمین کیا دے او قبولیت دا ٹائم دے اللہ نصیب فرماد. اللہ سانو بیت اللہ دے سامنے جا کے اللہ بے کے زمزم پینا نصیب فرما دے وے. میں قربان چاہواں منگاں ٹوٹیاں کولر سم سم دے میرے واگ دے ہنجو تا تھم دے سانو رج رج کے سم سم پلا مولا پھر کوئی ایسا کرم کما اللہ پھر
پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکے مدینے پہنچا مولا پھر کوئی ایسا کرم کما مولا ساڈی پھر فلیٹ اڑا مولا آمین اچھی کہہ دیو میں قربان چاہواں میں کل نیڑے لا دیا میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم پیارے ادھر دیکھو میرے وال پیارے پیغمبر علیہ السلام میں گل مقامہ مکے اور آقا مدینہ تشبہ تشریف لے آ رہے نے احرام بن لے نے صحابہ نال نے آقا علیہ السلام عمرے دے ارادے تے تشریف لے آ رہے نے اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نو حدیبیہ دے مقام تے روک دیتا کہ آئے مکے والے آندے قاصد آ رہے ہیں آکے مذاکرات کر رہے ہیں ایک قاصد آیا آکے میرے پاک نبی نال مذاکرات کر رہے آئے میرے آقا فرماندے نے اساں چنگ کرن واسطے نہیں آئے اساں تے اللہ دے گھر دیاں زیارتاں کرنا آیا کہنے لگے جناب کوئی ساڈیاں شرائط نے اے آپا لکھ لینے یا شرائط طے کر لینے تے او دے مطابق فیصلہ ہو جائے گا پہلی شرط ہے کہنے لگے دی تسی عید کا عمرہ نہیں کر سکتے اگلے سال آ کے عمرہ ادا کرے آدھے میرے نبی امن پسند نے آ فرماندے نے مکے والے ہو مینو اے بھی منظور ہے میں تے لڑائی چاہتا ہی نہیں مینو اے بھی منظور ہے اچھا اور شرط لے کے آؤ کہنے لگے جناب تواڈے تے ساڈے درمیان 10 سال تک لڑائی نہیں ہوئے گی میرے آقا فرماندے نے سانو اے بھی منظور ہے نبی پاک فرماندے ہونگے میں تے لڑائیاں کروانا چاہتا ہی نہیں ہے میں تے لڑائیاں کرن واسطے نہیں آیا اچھا ایک اور شرط لے کے آ گیا کہنے لگے جناب شرط لکھی جائے گی جیڑا تواڈا بندہ ساڈے ول آ گیا اسی واپس نہیں کرانگے جیڑا ساڈا بندہ تواڈے قابو آ گیا تے تسی انہوں واپس کرن دے پابند ہوو گے میرے آقا فرماندے نے مینو اے بھی منظور ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بڑے حضور دے جلیل القدر صحابی نے کہنے لگے حضور آ جڑی شرط ہے نا اینا دی اے نہیں جے میری سمجھ آ رہی کہ اینا دا بندہ سی واپس کرانگے اے ساڈا بندہ واپس نہیں کرنگے آقا ایک گالتے دسو ہاں قرآن سچا فرمایا بالکل سچا آقا تسی اللہ دے سچے نبی ہو فرمایا بالکل سچا ماں آقا جڑے کافر مرن گے جہنم تے جان گے فرمایا بالکل جان گے آقا جڑے مسلمان فوت ہونگے یا میدان جنگ اندر لڑدے شہید ہونگے وہ جنت جان گے فرمایا بالکل جان گے تے حضرت عمر کہن لگے سونیا پھر ایڈے تھلے لگن دی کیڑی لوڑ ہے ہر گالے نہ دی منی جا رہے ہو میرے آقا فرماندے نے عمر اللہ بہتریاں فرمائے گا عمر تو محمد دی حکمت نہیں جاندا صلی اللہ علیہ وسلم آقا سونیا ساڈا بندہ اے پھڑن گے اے نہیں واپس کرن گے تے اسی واپس کران گے گل سمجھ نہیں آ رہی میرے آقا فرماندے نے عمر پہلی گل تے اے آ ساڈے والوں کسے نے ادھر جانا ہی نہیں ساڈے والوں ادھر کسے نے جانا ہی نہیں جن نے آنا ہے ادھر ہی آنا ہے عمر ادھروں ہی آن گے ساڈے والوں جان گے سارے ادھروں ہی آئے نے اے ادھروں ہی آئے نے الحمدللہ اور دے اللہ دی رحمت دے نال اللہ دی توفیق دے نال ہو رجے آن گے میں قربان چاہے اے معاہدہ طے ہو رہا ہے انی دیر نو حضرت ابو جندل رضی اللہ تعالی عنہ انہاں دا باپ میرے آقا نے مذاکرات کر رہا ہے اے حضرت ابو جندل آگا نے ہاتھ پیر چھلے نے زخمی ہوئے نے تے کہن لگے اللہ دے پیارے نبی جی میں
میں مکے والیاں کولوں بڑی مشکل نکل کے آیا ہاں، آقا مینوں انہاں دے حوالے نہ کریا دے۔ میرے آقا فرماندے نے نہیں کر دے۔ ابو جندل دا باپ کہن لگا جناب تہاڈا ساڈا معاہدہ ہو گیا کہ جیڑا ساڈا بندہ تہاڈے ول آئے گا تسی واپس کرو گے، جیڑا تہاڈا ساڈے ول آئے گا اسی واپس نہیں کران گے۔ میرے آقا فرماندے نے اجے میں سین نہیں کیتے، میں سین کراں گا تے تائی تے معاہدہ نافذ العمل ہوئے گا نا۔ کہن لگے جی سین کیتے نے تے بھاویں نہیں کیتے، میں اسی پھر معاہدہ توڑ دینے اسی صلح توڑ دینے۔ میرے آقا فرماندے نے ابو جندل جا چلا جا، اللہ تیرے واسطے بہتریاں فرمائے گا۔ انہاں حضرت ابو جندل نو پکڑیا، انہاں جا کے جیلے بند کر دیتا، کمرے چ بند کر دیتا ہے۔ ایک بندہ نا بطور گارڈ پہرے دار جیل دے اگے کھڑا کر دیتا ہے۔ تے میں قربان جاواں نبی پاک دے صحابی نے اندروں اندروں اینو واز کیتا تے جیل دا پہرے دار نبی دا غلام بن گیا ہے، مصطفیٰ دا غلام بن گیا ہے۔ تے اینو بھی پھڑیا تے اندر ڈک دیتا، دو قیدی ہو گئے، اینا تیسرا بندہ کھڑا کر دیتا۔ میں قربان جاواں اینا دو نے واز کیتا، اینو سمجھان دے رہا تے تیسرا بھی مسلمان ہو گیا۔ اینا تیناں نو پھڑ کے جیلے بند کر دیتا، ایک چوتھا بندہ لے آ کے پہرے دار مقرر کر دیتا ہے۔ اینا اندروں تیناں نے واز کیتا تے چوتھا بھی وہابی بن گیا۔ کی بن گیا؟ بولو کی بن گیا؟ چوتھا بھی وہابی بن گیا۔ اور ایک سال وچ کنے عرصے دے؟ ایک سال اندر نبی دے غلام نے جیلے رہ کے 300 بندے نو نبی دا غلام بنا لیا ہے۔ اساں باہر رہ کے کچھ نہیں کرن دے، اونا جیلاں وچ رہ کے نبی دے غلام بنا لینے۔ اور ویکھ لو جیل بھر گئی ہے، اللہ دے رحمت نہ پیغمبر دے صحابیاں نہ لوگ وعدے جا رہے ہیں۔ اور جاؤ اللہ دے فضل و رحمت دے نال آج سیال کوٹ دا چوک بھریا وہابیاں دے نال، شہر بھرے نے وہابیاں دے نال، سلے بھرے نے وہابیاں دے نال، تحصیلاں بھریاں نے وہابیاں دے نال، پنڈ بھرے نے وہابیاں دے نال، مکہ بھریا وہابیاں نال، مدینہ بھریا وہابیاں نال، اور انشاءاللہ الرحمن جنت بھی بھرے گا تے وہابیاں دے نال ہی بھرے گا۔ کہو انشاءاللہ، اچھی کہو انشاءاللہ جنت بھی بھرے گا تے وہابیاں دے نال بھرے گا۔ کیونکہ لوگو اہل حدیث دی دعوت جیڑی ہے اور نہ کسے بزرگ دی دعوت ہے، نہ کسے شیخ دی دعوت ہے، نہ کسے پیر دی دعوت ہے، اور ساڈی دعوت رب دے قرآن دی دعوت ہے تے مصطفیٰ دے فرمان دی دعوت ہے۔ اللہ منو تو انو قرآن و سنت دی سمجھ عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ جناب شیر ربانی حضرت مولانا